قربان جائیے، کوئی زمین دا معاملہ سی، تھوڑا جیہا ٹکڑا، تے قاضی شریح نی عدالت وچ مقدمہ پیش ہویا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے نال اک ہور بندہ سی، دوواں ہی عدالت وچ کٹھیاں پیش کیتا گیا۔ حضرت علی وقت نے امیر سن، حضرت بادشاہ سن۔ اس لے تے بادشاہ نال جیہڑا روٹ لگنا روڈے پر، امیر چڑھن ہی نہیں دینے، امیر روڈے پر چڑھن ہی نہیں دینے، حضرت بند کر چھوڑنے روڈاں، جناب بادشاہ سلامت نی سواری گزر رہی ہے۔ لیکن قاضی شریح، چیف جسٹس، فرمایا کہ وقت نا بادشاہ بے شک علی، فرمایا اس لے نے کٹہرے چ کھلن گے، نال انہاں نا مدعی جیہڑا دعویٰ کرنے والا، اوہ وی اتھے کھلے گا۔ دوواں ہی کھلایا تے حضرت علی کی پچھیا، دسو گواہ تساں کول کیہڑا؟ تے حضرت علی فرمایا، وا ماڑا گواہ ماڑا پتر حسن ہے۔ تے قاضی آکھیا، چیف جسٹس بولیا، اس آکھیا، پترے نی گواہی پیو نے حق وچ قبول نہیں حضرت۔ فرمایا، ہور کوئی گواہ آنو۔ آپ نے فرمایا، ہور تے ماڑے کول گواہ کوئی نہیں۔ تے چیف جسٹس قلم کڈھیا، اسے وقت اوہ یہودی سی حضرت، اس نے حق وچ فیصلہ کر چھوڑیا۔ بعد وچ یہودی اٹھیا، اس آکھیا، او میں مسلمان نی عدالت نا فیصلہ تکنا چاہنا سا، میں وی پتہ ہے جگہ علی نی ہے۔ اج انصاف نا ترازو انہاں پورا کر کے دسیا کہ واقعی سوہنا نبی جیہڑی شریعت نگایا، سوہنی نگایا حضرت۔ اس غریب امیر نا فرق نہیں۔ اس آکھیا، ہن میں جان نہ لگا اتھی۔ مولا علی نے ہتھاں پر ہتھ دھر کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا حضرت۔ ایہہ فرق نہ کریے، جیہڑا دین امیر غریب واسطے برابر رکھیے، اس ویلے حضرت کافر وی تک کے کلمہ پڑھ کے مسلمان ہو جانے۔ تے جلے ہل، او مولوی صاحب نے کسے پچھیا سی، میں بچہ تساں نا؟ انہاں آکھیا، ہل فیر لٹا اینوں، روٹیاں رکھ نو۔ ہاں جی، کسے نا مڑا ہووے تے ہل کھلی کر کے روٹیاں رکھو، جلے اپنے نی واری آوے تے لٹا کے رکھ نو حضرت۔ جلے ایہہ کم اساں دوغلی پالیسی کراں گے حضرت، فیر جیہڑے کافر تکن گے، او آکھن گے، انہاں نالوں ٹھیک آں اساں۔ ایہہ جیہڑے مسلمان ہن اج کل نے موجودہ، اساں ٹھیک آں اپنے مذہب تے حضرت۔ اساں تک کوئی وی کلمہ پڑھ کے مسلمان نہیں ہون گا حضرت۔ کلمہ پڑھ کے اس لے مسلمان ہووے گا حضرت، جلے دوئے دھڑے اساں برابر رکھاں گے، انصاف کی قائم رکھاں گے، دین امیر غریب واسطے برابر ہووے گا حضرت۔ بہرحال، ایہہ دین جیہڑا نہ مخصوص وقت واسطے آیا، نہ زمانے واسطے آیا، نہ کسے جگہ واسطے آیا۔ ہن پچھلیاں قوماں پتہ کیا کیتا سی؟ انہاں دین مخصوص ڈک کے، جیسا پرندہ نہیں ہونا، پنجرے کبوتر رکھنے یا طوطا رکھنے، انہاں دین کی ڈک چھوڑیا سی۔ اک جگہ انہاں متعین کر دی وے، ایتھے دین، ایس توں باہر دین نا کوئی کم نہیں۔ اللہ انہاں پر عذاب بھیجیا۔ اساں وی ایہہ کم کیتا۔ اساں دین کی واڑ چھوڑیا مسیتی۔ نماز دین نے مطابق، جنازہ دین نے مطابق، روزے دین نے مطابق، حج دین نے مطابق، تے ویاہ وی دین نے مطابق ہے ساڈا۔ سوچو نا، دین کی اساں قید کر چھوڑیا مسجد نے وچ حضرت۔ ویاہ آلے دیہاڑے دین نا کیا کم ہے جی حضرت مولویاں نا؟ ایہہ کم کرنے آں پئے اساں۔ دین کی اساں مخصوص کر چھوڑیا حضرت۔ حالاں دین بچے پیدا ہون توں لے کے قبر نی نینہہ تک دین ساڈی رہنمائی کرنا حضرت۔ کوئی کونا دین ایسا نہیں چھوڑیا جتھے دین ساڈا ہتھ نہ پکڑے، دسے وے ایتھوں ادھر چل تے ایتھوں ادھر چل۔ اساں دین کی مخصوص بنا کے دھر چھوڑیا حضرت، قید کر کے دھر چھوڑیا۔ میں اکثر قبلہ جنازیاں چ آنا، ایہہ گلاں آکھنیاں پینیاں۔ میں اکثر آنا جنازیاں چ، وے جلے جس بندے ہی مڑے نے ویاہ آلے دیہاڑے دین یاد نہ آوے، مڑے نے ویاہ جس دیہاڑے وے، اس دیہاڑے او ڈھولے آلیاں نال رابطہ کرے، مووی آلیاں نال کرے، گانے آلیاں نال رابطہ کرے، تے جس دیہاڑے اس نا ابا مرن، اس دیہاڑے وی اس برادری نال رابطہ کرو۔ اس دیہاڑے مولوی کیاں یاد آنے حضرت؟ ایہہ دو رنگی چھوڑنی چاہینی ہے حضرت۔ اک بیڑی پہ پیر رکھنا، دواں آلا تے ڈب جانا حضرت ہمیشہ۔ پر جلے ویاہ وے، ویاہ کس نی سنت ہے؟ سوہنے نبی نی۔ او جلے سنت پوری کرنے آں، اس لے تے اسیں دوئی برادری یاد آوے۔ تے جلے ایہہ فوتگی ہونی ہے، سنت نے مطابق دفن کرنے نی واری آونی ہے، اس لے مولوی یاد آ جانے۔ ایہہ دو رنگی اللہ نے نزدیک نہیں چلنی حضرت۔ دین، اللہ فرمانا، عند اللہ، ان الدین عند اللہ الاسلام۔ فرمایا ماڑے نزدیک دین فقط ہے اسلام ہے، اس توں علاوہ ہور کوئی دین نہیں حضرت۔ اس وجہ توں دین کی قید نہ کرو۔ پچھلیاں قوماں کیتا سی، مخصوص جگہ انہاں قید کر چھوڑیا سی، وقت آونا سی، دین نی ٹوپی لاہنے سن، وقت آونا سی، رکھ چھوڑنے سن۔ تے اج اساں وی ایہہ کرنے پئے حضرت۔ بہرحال، دین اساں نی رہنمائی کرنا حضرت۔ ہاں جی، بچے پیدا ہون توں لے کے قبر نی نینہہ تک۔ ہن تساں دیکھو، جیہڑا بندہ دین نے وچ آ جانا، اس تے چند ذمہ داریاں عائد ہونیاں۔ ٹھیک ہے، دین نے وچ آ جانا، چند ذمہ داریاں عائد ہونیاں۔ جیہڑا دین نا پٹا گلے چ نہیں، اس تے کوئی ذمہ داری نہیں حضرت۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کول اک بندہ آیا، اس آکھیا جی میں شراب نا عادی ہاں، شراب نہ چھوڑ سکنا، لیکن دل کرنا میں اسلام وی قبول کراں، اسلام وی قبول کراں، لیکن شراب وی نہ چھوڑ سکنا۔ آپ نے فرمایا، اللہ نے بندیا، توں اسلام قبول کر کے بعد ہی پیتی رکھ، توبہ کرنے۔ اس کی نہیں سی پتہ اے وقت نا امام ہے جناب، اے کتھوں ہتھ بان لگے نے۔ اس کیا کیتا جناب بھائی، اسلام قبول کرنا، اس آکھیا وقت نا امام، کھل دینا پیا، آپے پینا رہواں گا، کلمہ وی پڑھاں گا، جنت وی بناں گا، جنت وچ وی ٹر جاں گا، تے اے پاسا وی نہیں چھٹن گا۔ جس طرح اساں آنے حضرت، شراب اپنی جگہ، دین اپنی جگہ۔ حضرت اس وی آکھیا دین اپنی جگہ، شراب اپنی جگہ، چلو اے وی پیتی رکھاں گا گھٹ، تے اسلام وال وی جناب اس نا دامن نہ چھوڑن گا۔ جلے اس اسلام قبول کیتا نا، اسلام قبول کر گیا، اس آکھیا ہن میں جلیاں شراب نی بوتل آنن۔ آپ نے فرمایا، پتر توں ہتھ لا کے تک۔ وقت نا جے چیف جسٹس ہے، ماڑا شاگرد ہے، ہتھی تی کوڑے نہ مروائے گل کرے گا، تہاڈے گلے چ اسلام نا پٹا نہیں سی، میں توں آکھنا ککھ نہ ساں۔ ہن توں ہو گیا مسلمان، ہن توں شراب کی ہتھ لا، تک تہاڈے نال بننا کیا ہے حضرت، تک توں سزا کس طرح لبھنی ہے۔ اس وقت اس بندے سچی توبہ کیتی، اس آکھیا آئندہ توں بعد میں شراب کی ہتھ نہ لان گا حضرت۔ دسنے نا مقصد اے ہے، جیہڑا اسلام نا پٹا بندے نے گلے چ آ جا، بندہ پابند ہو جانا حضرت۔ فیر اس پابندی وچ وی اللہ بڑیاں رحمتاں رکھیاں نے حضرت، بڑیاں رحمتاں رکھیاں، جیہڑا اسلام نا پٹا گلے چ آ جانا۔ اقبال کولوں کسے سوال کیتا کہ مسلمان کیاں مار کھا رہیا کشمیر نے وچ، فلسطین نے وچ، جگہ جگہ مسلمان ذلیل ہو رہیا۔ اقبال فرمایا، مسلمان ہووے تے ذلیل ہووے، کدے وی نہیں ہو سکنا حضرت۔ اقبال فیر دسیا، اس آکھیا جیہڑا حرم پاک ہے، حرم، اے جیہڑے حاجی اتھے جانے نا، حج عمرہ کرنے، تساں پتہ اتھے مکھی مارنے وی اجازت نہیں، مکھی مارنے نی وی اجازت نہیں حضرت۔ اس وچ جلے بندہ او احرام وچ ہونا، فیر کوئی جانور اتھے ٹر جائے، اس کی شکار کرنے نی وی اجازت نہیں۔ تے اقبال فرمانا، او اللہ نے بندیا، جیہڑا حرم نی حد نے اندر آ جائے، او شکار ہونے توں بچ جانا۔ شکار اوہے ہونا، نقصان اسے ہی ہونا جیہڑا اس چار دیواری چوں باہر نکلنا۔ فرمایا، مسلمان، توں جدوں اس حرم نے اندر سیں، او اسلام نی چار دیواری نے اندر سیں، تے تہاڈے جے کول خالد بن ولید تے عمر فاروق جیسے مرد سن، کوئی تہاڈے ال ڈنگی اکھ کر کے تک نہیں سی سکنا۔ جلے توں اسلام نی حد توں نکلے باہر، فرمایا، اس لے ہر بندہ جیہڑا تہاڈے تے حاکم بن گیا، اس کی کٹنا شروع کر دتا حضرت۔ ہاں جی، تے اس وجہ توں اساں تساں حضرت سوچنا چاہینا، اسلام نی حد نے اندر رہنا چاہینا۔ جلے اندر رہواں گے، اس لے اللہ تبارک و تعالیٰ نی رحمت تے برکت نا نزول تک ساڈے تے کس طرح ہونا۔ بہرحال،